حسین نے آل اطہار نے بلایا، فرماتے نے آل اطہار دی اور تو خبردار خبردار جی کو پکار نہ کرنا، اپنا سینہ کو بھی نہ کرنا، اپنے چہرے تے دواجے نہ مارنا، غصہ نہ بگڑنا، مدھم نہ کرنا۔ حضرت حسین نے وصیت کی تھی، اج قریب حضرت حسین دا بیٹا بیمار کربلا، بیمار کربلا، حضرت امام حسین العابدین علی بن حسین لیتے نے، حضرت حسین اپنے بیٹے دے قریب آ گئے، اپنے بیٹے دے متھے بوسہ کیتا، علی بن حسین نے وصیت کر رہے ہیں، آپ فرماتے نے میرے پترا اگر میں کربلا اندر شہید کر دیتا جاواں تو باقی زندہ رہ جاویں، اے کافر لوگ مدینے لے جانا، اے میرے بیٹے علی بن حسین ایک گل دا خیال رکھنا، اے تیری پھپھو زینب پتہ ہے زینب کون ہے؟ جدوں ماں فاطمہ دنیا تو رخصت ہو گئیاں سن ادوں اسی چھوٹے چھوٹے سان، اے زینب نے سانوں پالیا، اے زینب نے سانوں سانبھیا، اے زینب ساڈیاں روٹیاں بناندی رہی، اے زینب ساڈے کپڑے تیار کرتی رہی، اے میرے پتر زین العابدین اے میری بہن دا خیال رکھنا، اپنی پھپھو دا ادب کرنا، زینب کے سامنے اونچی نہ بولنا، بزرگوں جان دے ہونا جدوں ماواں دنیا تو ٹر جان پھر بڑیاں بہناں ماواں والا کردار ادا کردیاں نے، پھر بڑیاں بہناں خیال کردیاں نے، آکھیا میری بہن زینب دا خیال کرنا۔ حضرت حسین جان لگے نے جدوں خیمے دے دروازے دے قریب پہنچے نا، سیدہ زینب نے آواز ماری، فرماتی نے ویر حسین ایک بار پھر واپس آؤ، پتہ نہیں دوبارہ ملنا نصیب ہونا ہے کہ کوئی نہ، پتہ نہیں دوبارہ ملاقات ہونی ہے کہ کوئی نہ۔ حضرت حسین واپس آئے نے، سیدہ زینب نے گھٹ کے سینے لا لیا، کتے بھائی دے ہاتھ پہیاں چوکدیاں نے، کتے بھائی دے متھے بوسہ کر رہی نے، کتے دونوں ہاتھاں دے اندر حسین دا چاند جیسا چہرہ لے راج راج کے تکی جا رہی نے، فرماتی نے ویر حسین پتہ نہیں واپس بھی مڑے گا کہ کوئی نہیں۔ حسین نے ساتھ ہاتھ رکھے اکھاں ٹر پئیاں، آکھیا نہیں میری بہن زینب تو بڑا اوکھا وقت ساڈے نال گزارے ہو، نہیں میری بہن زینب اگر ایتھے دوبارہ ملاقات نہ ہوئی قیامت والا دن ہوئے گا، نانی تے اور تے ملاقات ہوئے گی، قیامت والا دن ہوئے گا، اور دیکھو سکتے ضرور ملا گے۔ حضرت حسین فرماتے نے بہن زینب اس مصیبت دے وقت اندر صبر کر لو، اے سیدنا حسین ٹر پہلے اس شریف میں کا کرنا میں ٹر گئے یار محبتاں والے لے گئے نالی اسے، ٹر گئے یار محبتاں والے لے گئے نالی اسے، دل نہیں لگدا یار محمد آتے جائیے کیڑے پاسے، شام پئی اب دیگر ویلا تے پنچھی گھرانوں آئے، شام پئی اب دیگر ویلا تے پنچھی گھرانوں آئے، اور نہیں آئے یار محمد جڑے ہتھاں نال دفنائے، لے یار حوالے رب دے، لے یار حوالے رب دے تو مل جاندی واری، اس ملنے نو تو یاد کرے سے آتے سے عمر ساری، اس ملنے نو تو یاد کرے سے آتے سے عمر ساری۔ حضرت امام حسین اج میدان کربلا اندر آئے نے، انہاں باغیاں دے نال لڑنا شروع کر دیتا، حضرت حسین رضی اللہ تعالیٰ لڑدیاں لڑدیاں ایک اثر دا ٹائم ہو گیا، ایشی منزل جوشن بولے آکھیا لوگو ایک ایک کر کے حسین دا مقابلہ نہیں کر سکتے، اچانک حملہ کرو نا، اچانک حملہ کرو نا۔ انہاں باغیاں نے امام حسین تے اچانک حملہ کیتا، تیر مارن والے تیر مار رہے نے، نیزے برسان والے نیزے برسا رہے نے، حضرت حسین کتے سینے اندر تیر کھا رہے نے، کتے بازو اندر تیر لگ رہے نے، کتے گردن تے تیر لگ رہے نے، کتے سونے مکھڑے تے تیر لگ رہے نے۔ امام حسین رضی
زمین پہ گر گئے تو سیدنا حسین زمین پہ گرے لو ایک باغی قریب آیا انہیں زور نہ تلوار ماری حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ امام حسین دا سر پار جسم تو الگ ہو گیا حضرت حسین جامع شہادت نوش کر گئے ادھر سیدہ زینب دی نظر پئی ہے اکھیں چانچو آ گئے فرماتی ہے انا للہ و انا الیہ راجعون آلیت آدھی عورتوں آج میرا ویر حسین اللہ نو پیارا ہو گیا ہے جس حسین دے میں کھانے بنا دی سا آج حسین دنیا تو ٹر گئے جس حسین دے میں کپڑے تیار کر دی سا آج میرا ویر دنیا تو رشد ہو گئے تاریخ تبری اندر دیں گے سجدہ زینب دی اکھاں برس گئی فرماتی ہے واہ محمد واہ محمد اے نانا محمد آج تیری آل تے مصیبتاں ٹوٹ پئیاں آج تیری آل تے تلواراں چل گئیاں نے آج تیرے نواسی حسین نو شہید کر دیتا گیا ہے توجہ کرنا غور کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ جدو شہید ہو گئے نا حسین دے قافلے دے وچوں ایک جوان ایک زخمہ دے اندر چور ہے زندگی تے موت دی کشمکش اندر ہے اچانک آواز آ رہی ہے حسین نو شہید کر دیتا گیا حسین نو شہید کر دیتا گیا اے زخمی حالت اندر ہی کھڑا ہو گیا انہیں جناب تلوار اٹھائیے یا چھری اٹھائیے اٹھا کے لڑنا شروع کر دیتا لڑے کے سوجہ کر رہے آوے